تقدرو فتوات مانی زینت خیست کاغتا نفس داغا قتل درورم قتل کرن شو من الخاسرین دا نقصانیانونا. حدیث کی راضی اول قاتل پا دنیا بانی سر قابل لے اول من سن القتل حدیث کی راضی اول طریقہ قتل پا دنیا کے قابل یہ خیرہ خاطر خو پدے رہی چی دنیا کی سو قتل کئی کنا ناغت فکیم دا گناہ سے سرسی کنا دل خسران کے پریور خسرے ہو قتل کو اس دا سے عقل کار نہ کئی جد سر سو کم فبعث اللہ غرابا یبحث فی الارض رولے کا اللہ کارغا کنستلے کو دمگا کیم چوخی دتا سرنگی پڑکی لاش در اور بل یو غراب رولے گا اغزمکا کنستلا عاقبت دارے تو قتل تو یہ مالم پکاری چدا سزمکا و کنم چرے بکی خخکم ورطال عجیبہ حکمت دا اللہ چکم دا خدای دا حکم نا فرمان چینو استاذ سو کی استاذ کارغی والے استاذ کا چاہی بے اقلا اور ایک بیانا فرمانی نے کہے ذاکان الغراب دلیل قوم سیہدیم الى ارض الجیافیم کارغی چیر کیا استاذ کی نام کو مردار اخری کرنے مردار ازمہ کی طرح بود کارغی والے استاذ کا چی چلو توخی چی لاش ضرور سر بدن ضرور سر سو کی تو آغا سیستا ہوئی چی سو کشفو صاحبہو داغے پخکارا کولو سڑے خپکی دمڑی ٹول بدن چرے کنا ددے پخکارا کے دلو خفگان دا ٹول دے پٹی ٹول بدن تا سو آوئی دا کاغو اللہ دے مقصد درا لے گلو یا کیا کنستل کو لو دتنا عاقبتن دا فیدا واغستا تقدیرات نسمر چی تیخ تکینو خوئی قرآن پر ظاہر مانے پریگرہ چاہے اریدو اللہ تبوہ بے اسمی نفتکون مانے لا تکون انتا مانے اللہ دے کن ندر توجیات پریدم چکم غورا ما تختاری داغا کوم انور چچانے دی ذکری اغوا ہے اللہ رولے کا کارغا کنسترے کو زمکا کیم کیوں خی زتا چے سرنگی پڑ کی لاش در اور بل تو چاہے تو قتل زان تے پخپل بد ہوئے گناہگار زان پخپل بد گنی یا ویلتا عجبت ان اکون مثل هذا الغرام ہائے افسوس دے آیا زقا وقل جو معجب شم ددے چی شم دے ددے کارغا غنتا چی پٹکڑے میں لاش در اور بل تکور دم رپو امرا کے نوا پاولا نے تعلیم اللہ دنیا کی ددے ورکا کہ مڑی خخول پکار دا ابتدائی تعلیم فاصبح من النادمین نشد دا حیرانو گر پریشانو نام اور نادم مانے ترا ندامت ان ندامت توبتن پیمانتیا کو توبہ ہی کر دا توبہ جو اس طرح داغی جواب مدارے کی او کہ یہ متحیرین ندامت پر مانے تحیر دے گڑوڑ سے پریشان سے دیر دویم دامنا پیمانش تو پورتکولو ضرور بانی دادوما وزی ما دار اور ساتھ کلم پوگا کر دو چل رہا جسی چلو سرو کم پتی اخ پیمانش تو گناہ بانے نے اخ پیمانش ہے توبہ نے استلیہ روخا نئی صورت اول حصہ کی اول باب کی دعوت صورت و باوفو بالعقود الرد الشرک فعلی په بیان د سلور مسائلو چې د ځان نه سيزونه محرام وای طیبات مبند وای حکم چې الله حرام کړی دي په خاص وخت کې نه حرام غنای
راول آیات کیوں دویم آیات کے دا اللہ ذنون دا سیزنو دا نظر دا غیر رعایت و لحاظ کوائیں دا غیر عزتی مکوائیں دریم آیات کے وہ فرمائل چکم خبائث دی پلیتے دی چھپائے کہ خاص کر اغری چی دا خدینہ سوار بل پر منختا یا ربل پر ملالشوی ناغین ازان ساتے بیا اور پسے تحلیلات پیش کرل کہ اللہ سے طیبات حلال کری دی مگر حلال ہو رہے ہیں یا امر مسئلے بیان کو چھپائے کہ طہارت ظاہروں پدریو طریقوں اور 10 غسل و تیمم بیادریو طریقوں سرا ترغیبات پیش کر دو وفاد وقود دپارا اور تخفیف و بشارتوں بیاد نقض عہد دو نمونے پیش کرے بے لفظی مکوائیں بنی اسرائیلو یہودیانو بے لفظی کرے وا پنزا زابون پیرالل عیسیانو بے لفظی کرے وا دشمنی اور بغض پکی قیامت پورے پیداش دویم بات شروع خاص خطاب اہل کتاب ہوتا پائے کی ترغیب اتباع رسول تا رسول لاغل استاس پٹے مسئلے کار کئی لیکن چونکہ رنارا کتاب مبین اور سرا رانا تزان روبا سے رانا رسیشی پیش کرے گا رد شرف تصرف کہ لقد کفر خلق کافر دی چارت مسیح عیسیٰ الہ گنی خلق کافر دی چزان تو خدینا زولی ہوئی بیاغی پسی دو نمونے پیش کریں چچا بے لفظی کرے دا ناغا حیران و پریشان نے قوم دا موسیٰ علیہ السلام جہاد پر خود بے لوز شول نائزمک کی سلیخ کالا پریشان شول قابیل بے لفظی اکڑا دا اللہ دا حکم خلاف روکو ناغاؤں حیرانوں پریشانوں طریقہ نور لچرارو رور سرنگ دفن کم ددے متفرے منگیلو درے امور انتظامیہ بیانی یودارے چھ دا قتل ناحق نظام اساتا ہے دویم دارے چھ محاربین اغیل سزا ورکے اور دریم دارے چھ غلول سزا ورکے دے امور انتظامیہ و مقصد و مسل کے مناسبتوں دے کی دار ہے چکم خلق شرک پھیلی یا شرک اعتقادی کے اختری دے خبائث کے اختری دا عقیدہ چھپائی کے بدان اور فسادات امراضی ددی فساد دفقول غائل قتل بائی کے راضی فسادات پر راضی غلاگان براضی لاول حکم بیانی اشدیت پر مسئلہ قتل کے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم من اجل ذالک اجل کی دو معنی دی یو کو دا علت وجہ دا پار رازی
ددے وجنا ددے سببنا ابو بیدوئی چکل اجل بمانے جنایت راجی دوج ددے جنایت نہ ذالک ست اشارہ تیرا قصہ کی چکم مفاسد خاص کر کم قتل عمدیوں رو رو لگے تو رو قتل کدا اللہ اس پابندی نہ کے خودیں دا عدوان کو دنیا کے بڑے زیاد سے ہوئے ددے وجن اللہ تعالیٰ قصاص مشروع کو جسوک دا سے قتل کی بدن تیالے داڑے میں مفسد دے دیو سڑے نے قتل کرے دے ٹول قتل کری دے معاشرہ خراب ہوئی نظم خراب ہوئی حاصل دایت بتائی چدر مخ کے واقع دوجن اللہ قصاص کو متنوں کے مقرر کر بیا اعتراض دار ہے کہ قصاص کو بٹولوں متنوں کیوں نو دی آیت کی صرف د بنی اسرائیل تذکرہ والی کړی ده چې كتبنا علی بنی اسرائیل د دې وجنا مونږه فرض کړ په بنی اسرائیلو تای تفصیل په دې وجه کړی نه چې پر آیت کې کم تشدید ده چې قتل الناس جميعا دارنګ د آیت کې چې رسول فرمایلی دي کہ ډیر خلکو د حکم نافرمانی کړي دا دواړه خبرې په بنی اسرائیلو کې خاص وي ذکر تخصیص د بنی اسرائیلو کړي به ذکر پدې سره باندې فی د مادان راځي څنګه فرض کړو لیکلو دا چې چا قتل کوي او نفس لرام بغیر د قتل د بل نفس نام بغیر د فساد نفس مکیم دا دو شرطونه اخری بغیر نفس ذکر او دا نفس بدل پر نفس کی او خیر دے فساد دن مراد بعض فسادات کی بعض فسادات کرے مجوز د قتل اغسی لگم مرتد کېدل یا لکه قطع الطریق یا لکه رجم زنا دا خودوس راځي نو کله چې یو سړی کې دا دوا جرمونه نشته او صرف قتل کا بے جرمه گویا کې قتل کدو خلق ټول ومن احیا چاچی بچ کے یو سړی د قتل نام گویا کی بچ کړل خلق ټول ګوره دیو سړي قتل قرآن ګرځو کانما قتل الناس جميعا کان تشبیہ پارا جی کنا تشبیہ تقاضا نہ کی د تسویہ بین المشبہ والمشبہ غرض پکې استعزان دیو سړي قتل دومره لوی عظیم نے دمرا فساد کبیر دے لکر ټول خلقو قتل شي اگر چې مشبابی زیاد تر مشبانہ او بعض صورت تشبیہ سے مطلب دیو په فساد سرا دیو په قتل سرا دمرا فسادی فساد عالم کی راضی کہ پټول خلقو بد سرفروزی کرے ذکر کانما قتل الناس جميعا بل سڑے بم یا قتل کئی بل بم کئی بل بم کئی مثال د قابیل سے کنا د قتل وکړو ذکر اس تو خلق در په سنت باندې روان دا یو سنت سیئه ده ابن جریر وی د دې دا مطلب کې دی شي چې نفس نه مراد دې کی بل نفس ته هغه ته نبی وي هغه ته امام عادل وي هغه ته یو مشر موحد وي چاچ یو نبی لرا قتل کو چاچ یو عادل بادشاہ لرا قتل کو چاچ د موحدین یو مشر لرا قتل کو
نو دا شوی چې ټول خلک قتل کړل دینا ماخوذ چې موت العالم موت العالم دا عالم مرگ دا دنیا مرگ کی گئے احیا الناس سمانا من احیاها دید اسناد مجازی ہوئی مجاز کو قرآن کشتا گا دانا نے چی پتہ لگے دیایت نے چی جوندی کولم انسان کولی شی احیا دیجا کی پا مقابلہ دا قتل کے تقابل نہ معلومی چی احیانا مراد کرے دا قتل نہ بچ کول مرگ نہ بچ کول من احیا چاچے او سڑے بچ کم ہلاکت نے بچ کم چاوجتا بچ کو غرقیدتا بچ کو سوزیدتا بچ کو مطلق ہوتا ہے بخاری و من احیاها من حرم قتلا الا بحق نے احیا اصل کی اجرار قصاص کا ہوئی چاچ قتل بند کو قصاص جاری کو بخاری کا قول دا مطلب ہے نہ گویا کے تو بچ دو خلق ڈول ولی دیو احترام دٹول احترام دویم دارے چھ قصاص جاری کے نمکی تیرشو لکم فی القصاص حیاتن درے ماغی چھ ابن جریر ہوئے من احیا چاچ مر گرتیا دے نبی اکڑا چاچ مر گرتیا دے امام عادل اکڑا چاچ مر گرتیا دے موحد مشر اکڑا دا سشول گٹول خلق لے جونو وقت پائی کے علم با جاری شکر دا خو اللہ پا بنی اسرائیل مقرر کردہ و پا نور خلقوں و دیر ناکار بنی اسرائیلو یقینا ناغلو دی در رسولان زمون پخکارا و دلیلنو یا پخکارا حکمنو بیام یقینا دیر ددینا پست دینا عظمتا کی خامخال حدنا تیر وطن کیوں سمے ہوئے تفاوت بادے ہوئے بادیت چگور درے باوجود پدی کے اکثریت چرے دخدے قانون مات کر اسراف کئی پا قتلونوں پا فسادونوں سرا بنی اسرائیل کی دا ڈیرو اسم بنی اسرائیل پختانے چین پائے کہ قتل و قتال دیری کر ناو بنی اسرائیل نے نو تنظیم پریبانے صحیح کے کہ قتل بن کے قصاص جاری کے پرے نظم و نسب صحیح کی اداد عقود نے عقد دے عقوب عقود اس پہ سوال لاغے ٹھیک دمون بقتل نہ کیوں لیکن یو سڑے محاربہ کئی یو سڑے فساد کی نو بیا سے جل کو نو دا سزا کی چ بالکل بے او قتل اور کا احکام گورا یقینا سزا دائے کسانو چ مخالفت کی احکام اللہ اور احکام رسول اللہ اور کوشش کی بزمت کی دفسان محاربہ دان جو خدای سر جنگ کی دے تو مجاز ہوئی یخالفون احکام اللہ و احکام رسول دے تو محارب ہوئی دا خدای دا رسول دا احکام و مخالف دے یا عام خبر دا مشرک دے مبتدی دے یواز ادا سے نہ دے بلکہ ویسعون فی الارض فسادا مشرک دے کو خلق شرک تراولی مبتدی دے کو خلق بدعت تراولی یسعون فی الارض فسادا بقطع الطریق مفسرین ہوئی لاری شکئی لاری نگور لاری شکون کی یوخ ظاہری ڈاکوان نی کہ پلارو کناس یو خلق زیو ہوئی ادرے گا نسو قتل کی چانا پیسی والی چا بیزتیوں کی سو کیسے ہوئی یو نو ڈاکوان بھی چاہیے تو بزرگانوں پہ قبرون و ناستی منجوران اور خلقوں نے جیبو نے ہوئی چلا بابا تو شکرانہ واچا سوال بڑے قبول سی بعض بدتی رہے چاپ عمل کے فساد کا بدت ہو رہی
دا ټول دي استانه فی الارض فساد. سزائے سره چې قتل کړي شي یا پانسی کړي شي یا پرې کړي شي لاس او پید دی عدل بدل یا او جوړل شي د مقدس مګینا. دیکھی مطلب تو یا خدا قول امام مالک ہوئی تخیر رائے د امام تس پارل شیر دا کے مفسد بادشاہ سے پیش بادشاہ پپل ثواب دید وانے اگوری کاسے قدنے یو اصولے خی جائیں کلاس پہ تے اگل بدل پری کیو کہ جیل تے جائیں یار ملک نے شڑی ملک بدل کہیے. عام ائمہ ہوئی امام ابو حنیفہ احمد شافعی شیخ الاسلام ابن تیمیہ ہوئی نہ قتل کڑی نو ایو قتل بکریشی قتل ام کڑیو مال مغسین سلبم کہ صرف مال اغسین لاس پیوت عدل بدل پرے کریشی کاسی دور دبائے کڑی قتل نہیں کڑی مال نے اغسین یونفارم نہ لڑوں یونفارم نہ لڑ زمکے نے شرط سمانا دا مقدس زمکے نے شرط داری سے جیل تے آواز ہے. اور فقام لکھی قاضی خان وغیرہ کی لکھ لی جائز دی قاضی لڑا قتلوں کی داغیں مبتدے چداغن بےزت ہو رہی ہے سیاسی قتل شدہ آغا مشرک چاہ شرک ہو رہی جو اسلامی حکومت ہی گنا بادشاہ نے پکار چگاڑ قتل کی مفسدی نو کے نقصان پیدا کری گا داخل اسلامی ملک قانون نے ایو قتل یسلبو کے اختلاف جسو کوئی تسلیب دیتے ہوئی چپڑا پانتا تو بہو کے جی نہ پاگے بے مر کی پائے بے قتل کی دویم قول دانے چنا قتل بے گخکتا بیا بے بر اوخی جی پانتا دپار دے چ خلق تماشا کی شیخ الاسلام ہوئی داد طریقہ غورا اسلام کی داد اب بلکہ وہ مسلڑا نار مشرک مفسد مبتدع مفسد قطاع طریق ڈاکو مفسد اگیل دا سزا پکار دے چ ملک امن پیدا شي داد دی دا پار شرمندگی دا بجوند دنیا اور دیدہ پاک رب کے عذاب دلویم. دا امام ابو حنیفہ دلیل پیش گئی کہ دنیا پر سزا وانے دا آخرت سزا نہ معاف کی داو گورا دا دل دنیا کے خزیون ورکڑ دا آخرت عذاب متوار ہوتا ہم مگر آکتان چھ توبہ السلام مکہ دینا چستا تو اصبر شبائیم مکہ روس بر کے دل نہ سمانا ہے اسڑی مکہ نہ فسادات کری شرکو نے کھڑی دی بیدارتی کھڑی دی ڈیر ملک خراب کرے شوکے کھڑی دی ڈاکوانے ڈاکے کھڑی دی توبے ویستا لیکن دے گرفتار سے نہ پوشے یقینا اللہ رے بخون کے مہربان رفل حق اللہ تعالیٰ فل حق دا تماف گئی حق دغرے چے قتل سلید قطع وغیرہ تماف دی لیکن چھ پردی مالو نے اغس کیا وہ تماف نہ دی گرے غوطن معاف کی. یا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلۃ دری آیت سے ربط دے دایو نیشاپوری لکھی متعلق دے مکے قالت الیہود والنصارى نحن ابناء اللہ اگے تو واپس لڑشا یہودیان عیسیان وی منگا رخد ازامنیو دی با افتخار کو پا اعمال الاباؤ دیمان یفتخرون بی اعمال آبائے زمگ پلار پیغمبر ترشیر زمگ نیکونا اغل ویلی بزرگان ترشیری منگ بداغی پا وسیلہ وان اخلاصی گو
نو دیت کہ اللہ مومنانو توی چھ لتکن مفاخرکم باعمالکم لا بآبائکم، تاسو فخر ولوی اگر دے پپل عمل باندی پپلار نکوانی دے نہیں، دا دے غور خبر دنی شاپوری کچا انسانان پہ سوچو کو دا آیت اصل کی رد پو وسیلہ بالزوات باندے رد پا گئے انہی شاپوری والا پیدا کے آگا خبر بحر کم لکلے بحر المحیط خلقو فخر کو لوی بے کولے چیزم سب پروارا منگا خدای تا نزدیو ولی پا عمل لپلارانو بانے نزدیو فلاران امدیلوی خلق تیر شیری ناغا خدای تا نزدیکت زنگ ذریعہ رکھنا منگا ایسے کو اللہ مومنانو ترے چستاس و مفاقردی بالاعمال لا بے اصلافکم نپا زواتو آیت رد دے پا وسیلے بالزوات دا والا خبر ہو رہا ہے نیشا پوری دیو گوری تفسیر بحر المحیط دیو گوری شاید کو پاگے یہود اور رد کئی پیسان اور رد کی چیز وسیلے بالزوات قائلوں لکہ اس سے کم یہودیان قائل دی دا وسیلے بالزوات صرف لال نکل ذات پہ وسیلہ وہ بچ گئے گا دایت پائی رد دے سنگ رد دے اے ایمان والو اتقوا اللہ لاول خزان بچ کے داغنا چی خدای منع کریم اللہ جسم منع کری حرام کری دائے نزان سا دائم شرک و بدت نزان سا دائم فسق و فجور نزان سا دائم لاول خدا خبرو وابتغوا الیہ الوسیلۃ اور کوشش ہو کہ اللہ تعالیٰ تنظ نزدیکت خاص اللہ تزان ود نزدیک پس سرا پنے کو عمالو سرام پہ امتصال بالوامر سرام دریم دانا چلیا جہادو قید اللہ فلار کی نور خلقو تم دا مسئلہ اور رسوائم نور تمہیں چیئے خلقو آئی تم دا مسئلہ اور رسوائم دا دری کار چوکے نو لال لکم تفلحون داستاسو دا کامیاب ہے پارا پورا دیم دیر اچھتا خبر آیت کرے دا اول پا مومن شرط دارے چھ دیر منحیات پریگ دی ناروا دے نہ کئی بیل مازی دے نہ کئی دارنگ نیک اعمال دکئی وابتغوا الیہ الوسیلہ دریم دارے چھ دعوت دکئی دے تر خلق بلی دل پار دے مجاہدہ کئی دل دے جہاد و قتالوں کئی علیہ و فلاحوں لعلکم تفلحون فلاح و بیلہ حاصلی یہاں دت ابن کثیر دا مانا کرے رہے جمگویل چید تقو اللہ نا مراد دے تقوی بترک المنحیات منحی سیزونا پریگ رہے اواب طویل الوسیلہ تنا مراد سے تقرب اللہ پنے کو عمالو پنے کو عمالو پر اللہ تزانی ذیک ہے الوسیلہ وزن دفعیلتن نے وسیلہ وزن دفعیلہ او فعیلہ وزن دا وصلنا دارازی پمانو دا قرب باندے پمانو دا نزدیکت باندے وصل ویلے کی گی نزدیکت تا پدے و جوان دی اہل لغت اغیر طول دا مانا لکلے دا مفردات دی امام راغب کم پائی کم لکی دار البصائر لذوی التمیز دسائر قاموس کتاب دے دا نحم صدے کتاب دے دیوی بصیرت فی وصلہ و سما وصل الیہ تقربا وصل مانسی تقرب لبید ویلی بلا کل ذی دین اللہ واصلون ہر دیندار قدیت نزدیکت والا رہے
جاوی الوسیلہ التوصل الى الشیء برغبت، رسیدل دی یو چیز ته په مینا، وهي خط من الوسیلہ لتضمن امان الرغبہ، یو وسیلہ د په سواد سره هغه چې رسیدل ته وي ادي کې په معنا د رغبت وي. قال الله تعالی وابتغوا الیہ الوسیلہ، اللہ فرمائلی چې وابتغوا الیہ الوسیلہ نو اس معنی کوي وحقیقت الوسیلۃ الی اللہ، حقیقت د وسیلے خدای ته سره مراعات سبیلہ بالعلم والعبادت وتحری مکارم الشریعت، لحاظ د خدای د لارې په علم حاصلول دي، عبادتونه کول دي او کوشش کول دي په مکارم الشریعه کې، په نیکو اعمالو د شریعت کې. دا لکھی 219 کې، بصائر لکھی 5 جز دے. دارنگے تمام اہل لغت اگی د وسیلے دا معنی کړی دا ادارے بمانے قربت. دا عبداللہ ابن عباس نم نقل، دا عطوان نم نقل، دا ابو وائل نم نقل، دا قتادہ نم نقل، دا مجاہد نم نقل، دا حسن نم نقل. دل تبیان گرے زمان ما دا لفظ طبقاتنا ہر طبقہ کی دا تفسیر را نقل کرے دے کہ لفظ طبقات والد نبی نے رستو ہر طبقہ کی دا وسیلہ مانست دے القربت اللہ بالایمان و بالعمل صالح بالعمل بما یرضی. ہر یو پکے عمل ذکر کرے عمل اگرچہ تعبیرات جدا جدائی. ادری وسیلے دا معنی چلا دا قرآن کی پکپلم شتر سورت بنی اسرائیل کے وہ 557 اولئک الذین یدعون ویبتغون الی ربهم الوسیلۃ ایهم اقربهم. دا مشرکان چې چا طرح مدد شوئیں اددی معبودان چلی طلب کوي خپل رب ته نزدېکت چې کوم یو به زیات نزدې ایهم اقرب تفسیر دے للوسیلہ ایهم اقرب اگر معبودان ددی چلی خدای ته ځان نزدې کوي په عمل اغیم اللہ تزان نزدے کوئی پامل نگورا الوسیلہ مانے قربت دے نزدیکت دے پہ ایمان سرا پنے کو اعمال سرا دخدے پہ تابعدار سرا رسول پہ اتباع سرا. دویم معنی چیر پڑھے کہ ابن جوزی نقل کرے را کہ وسیلہ کلا محبت تا ہوئی وسیلہ محبت تم میں لکھی. ابن جوزی ہوئی کہ معنی دا محبت چی نیبتو الیہ الوسیلہ سمنا تحببو الیہ بالعمال زان محبوب کے خدای تا پنے کو عملنہم بیا معنی شوہ زان خدای تا خوخ کے خدای سر دوستانہ قائم کے پنے کو عمالو نگورا کہ وسیلہ قربتی وسیلہ محبتی لیکن آری و مفسر اگئی سر لکلے ایمان نیک اعمال چاو سر زوات نہیں لکلی منگا دا دعوت آتوں شریعت کی وسیلے بالزوات نشتا. اول دا تمام خبر اکڑا ویا دے کہ پدے کی دا وسیلے بالزوات والا رد دے دا یہودیان تفسیر نشاپوری و بحر ہوئی اور وسیلے بالزوات پا کی نشتا رہے دا دیوبندیان چی زانتا ہوئی اغی توایا وائد مولانا تانوی تفسیر خوگور اراندہ نے تفسیر بیان القرآن برا مسائل سلوک کی لکھی. اس آیت کا وسیلہ بالزوات کے ساتھ کوئی تعلق نہیں. ددی آیت دا وسیلہ بالزوات پر اس تعلق نشتا ختم اکڑا دے آر دیو بندہ ہو سم لگی آئی چھ نا دی جانا وسیلہ بالذات ثابت شو تو دیو بندے نے تو خود دیو بندہ ہے بارے بغیر دیو بند جانی دی چار یو بندہ زان نے جو کرے چار بل یو بکرے فدا حسین مانے دا حسین نہ قربان شاہ ذرا حسین بندہ شو ہے بتا سکو دا نوم دے
مولا نوی دا گورا پیر سے بم لکلی اپن درویزہ بابا مخزن الاسلام و دیر صفا کتاب کے اوسر نہیں نظمن و لوس ہے آئی کی لکلی چی چار پدے کے دا توسل دا پیر ماناو کرا چی خدای تزان پر پیرانو نزدے گئے ناغت تحریف کرے دا خدای دے شرمائی خیر متکڑی دا اپن درویزہ خیرو والی خدای دے شرمائی عرض شرمی دلی چدا مانا بدلوی نا خدای دیو شرمائی مخزن وہ دیر سپکے علی کری منگا خبر حاصل کی داتو کہ وسیلہ المتعارف دایو مبہم لفظ دے مبہم لفظ کی تفصیل تو ضرورتی کو ہے دریب تشریح کے یو بدانوی چیز وسیلہ منم ہر قسم بل بدانوی چیزار قسم وسیلے نے انکار کو منگ دانوی چی منگ اس قسم وسیلہ نہ من کم سڑے چدائی زار قسم وسیلہ منم دے پشر کو پبیدت کی راجی کم سڑے چیزا اس قسم وسیلہ نہ منم نو دے پدہریت کی راجی دا حاصل مبہم لفظ دے داری کلی شرع عقیدت و تحاویہ حنفی دیو بندے اور حنفی رضان متوجہ کی 230 پیت سفرہ ادادا کی کتاب دے سعودیان و عرب و طول خوخ کرے اگی خیراتی تقسیم ہوئی تدار ارخ کتاب دیکھی لکری فلفظ التوسل بشخص والتوجہ به فیہ اجمال غلطہ بسبب من لم یفهماناو دا توسل بالذات چرے داریں تصبب پہ شخص ماننے دا ہو یو اجمالی لفظ دے درے پر سبب مانے بے فہم خلق غلط چی اب مولا نہیں گا آتے غلط چی ولی فینوری دبے تصببی لکونی دائما شافین وذاتی حیاتی یکون کرا توسل بالذات دا مطلبی کہ پجون کی منگ پارا دعا غاری پجون کے دعا غاری نو دا کو دعا الوسیلہ شفاعت شکن دینوں کو انکار کی ایا مراد بدین اقسام و توسل بالذات کی دامانا کہ داغن دعا نغاری خداغ پو وسیلہ غاری یا داغن غاری کو پس دمرگ نے غاری فہذا الثانی هو الذی کرہو و نہو نوان دا دویم قسم علماء بد گنل ہے اور مانے دکڑے دا نقول اللہ کو پر لفظ کے ابہام دے صرف کہے وسیلہ بالذات منوا نہ منم لیکن پر لفظ خدان کو ہے کہتا بیا پدے کے در باز الفاظ تشریح کرے دا جو سڑے با دعا کی داوی عمل استشفاء بالنبی صلی اللہ علیہ وسلم غریب فی الدنیا اللہ فی الدعاء ففی تفصیل وسیلہ بالنبی پر دنیا کے خدا تھا پر دعا کی دیکھ تفصیل لے دائی کل ہوئی بحق نبی ایک بحق فلان یقسم علی اللہ بحد میں مخلوقات کی تو خدا پہ مخلوق خدا تک قسم ور گئی کہ خدا تو پلان کی لحاظ کرتا تھا خدا پلان کی تو ہو رہا تھا فاضا محضور من وجین دامن ادے پر دو وجو یو دار چن وقتم بغیر اللہ دے اقسام کوئی بغیر اللہ دویم اعتقاد ان لاحدنا لله حقا دویم دا عقیدہ چې چا په خدای باندې حق واجب اشتر دویم دا عقیدہ چې په خدای باندې چا حق اشتر ادا دواړه خبرې وی ناروا دي دا دواړه ناجائز دي د حق مبارک وی مال العباد علیه حق واجب کلا ولا سائن لدیہ زائر
نشت بندگانو لر پخدے بانے حق واجبہ شرع نشترے عمل دخدے بنیز بانے برباد نرم ان عذبوا فبعدله او نعم فبفضله والکریم السامعون پخدے صحاب دے چتے بحق فلان منوا بیادی بحق سائلین علیک اور بحق نبی کی سفر اکلے ندی بحق سائلین دامانا کہ اللہ تا وعدہ کرے سائلین سر اجابت زم سائر من زما دعا قبول کی داخو توسل دے دخدے پا وعدہ مان پا حق بانے کو توسل نے اور آکم سے ہوئی چیز فلان کی بندہ پا حق دن غارم ددے خوارو کمانا نشتا ہوئی انما حاضا من الاعتداء سے دعا دا خودی سڑی پا دعا کی دا حد نہ تجاوز کو اللہ فرمائی انہو لا يحب المعتدین بیاوی حاضا نحو من الادعیت المبتدع دا جوئی بحق دفلان کیا در مثل دفلان کی پر دفعل داغا پا صدقہ داغا پا واسطہ داغا پا وسیلہ داغا پا برکت داغا پا حرمت دا کل بدعات دی لم ينقل عن النبی صلی اللہ علیہ وسلم ولا عن الصحابہ ولا عن التابعین ولا عن احد من الائمۃ دی چانا نقل نہیں تو ولی کتاب کے خوشترے گا دے والے تو کتابوں والا گرد رکھا ہے وانما یوجد مثل هذا في الحروز والحیات التي وی دے گورا پا وڑو وڑو رسالوں کے ہیکلونوں کے چاخرے کی لکھی پائے کی دا خبریں موجود دی دعائے گنج لرش کی لکھ لی اور دلیل الخیرات کی لکھ لی دلائل الخیرات کی وہ دعا میں نفضل العبادات ہیں دعا کو گورا بہترین عبادت ہے والعبادات مبناء علی السنت والاتباع دعا چلن دائے بنیاد پر سنت و پتا بیدارے دے لا للہوا والابتداء وہ خواہشوں پر بدت بانے نہ گرے ترتیب جاری کری نہیں وطارت یقولو کل سڑے ہوئی بجاہ فلان کل ہوئی نہ توسل لے کب انبیاء کو رسول کو اولیاء فلان کی پر مرتبہ نوار بھی نبی کے وائی مراد دئی جن فلان نندک ذو وجات و شرف لان کے استاپن بانے مقوریز دین واجب دعا نظم دعا قبول کی داوئی کا واذا اذن محظور خدا پلان کی مخ کا کنا پلان کی بمخ کا نوار هذا اذن محظور داهم من دے دلیل دار چلو کانا ذو التوسل الذي كانوا صحابہ يفعلون في حیات النبی صلی اللہ علیہ وسلم لفعلو بارموتی کدا وسیلہ جائز ہے صحابہ کو جوند نبی کے کولن پس تمر گئے کولا تھا پس تمر د نبی صلی اللہ علیہ وسلم نے شرط صحابہ دانجلی جو خدای د نبی پر مخد نوار داغ پر جاہد نوار وانما كانوا يتوسلون في حياته بدعاء دی رسول صلی اللہ علیہ وسلم پر جون کی چ وسیلہ نیولن داغ پر دعا بے نیولا یطلبون منو ان یدعو لهم دعوے وقت سے تمود دعا ہوا حدیب امین میں لکہ پہ استسقاء کے ہر کرے کہ نبی صلی اللہ علیہ وسلم وفات سے ہر تمہارے چکل استسقاء وطن اللهم انا كنا اذا اجدبنا نتوصل اليك بنبينا فتسقينا وانا نتوصل اليك بعم نبينا دا حدیث سے بخاری کی اشتر مختصر چار تمر بڑے نہ توسل لے کب عام میں نبینا جو پاگل لے اس میں نے کیسٹ کیا ہو دا حدیث دا عمر رسول سلم تا نسبت کرے یہ رسول اللہ علیہ وسلم ویلی کہ کل پتا تو باران نے کی گی عباس بانے وسیلہ ہوا ہے دا پاگلان دا دی مولائی ہے رسول نہیں ویلی حضرت عمر دا سے عمل کرے ویلی دی چنہ توسل لے کب عام میں نبینا بیان میں نبی نہ سمانا ذرا شب حنفی کتاب کے دارابطہ میں صدی کتاب لے دے کے معنی لکھے مانا ہو بدعائی ہوا ربہ و شفاعتی و سوالی بیان میں نبی نہ رمانا بدعائی میں نبی نہ
دا معنی نہ کہ نقسم علیک بھی یا نسلک بجاہی دا مراد کریں جاہ دا نبی صلی اللہ علیہ وسلم ہوٹل ہوئے ہوگا ناغے والی ذکر کا دا شرع عقیدت التقاویہ حنفی ہے علماء او دې ډېر زیات توثیق کړي بیا وګوره تفسیر المانی دا کم سیدان تا پہنا ہوئی ناغو لخیو خان چدا وګوره دا تفسیر دے کنا دیر کی اوصل سلیل سفینہ پر تفصیل درلا تفصیل بس تو اللہ پورا رہنا اگر دا سے بے ادب اشتا تب ایسے بسائر دا ڈا گئے دوں غلط کتاب لے حالانکہ غلط دسری دا عبارت جوالے کنا دیر نرے نرے لکلے دا تقریباً درے پانے عبارت تے تے پاوی کتاب کے تو لکلے شپږ پانے خودی نہ جوڑے پیٹا دا ختم لکلے بیا پیسے کری بیا پری باندې رد کئی دا سے بے ادب کمو والا پہ کتاب رد کوئی اوہ تو گورا کتاب تے غلط ہے کہتے کہ تفسیر تو غلط ہے علم ضرور معنی والا نہ زیاد سے دد دے جانا پر تفسیر سر بھی کری وقت دل بعض الناس بعض اللہ على مشروعیت الاستغاثۃ بالصالحین وجعل وسیلۃ بین اللہ و بین العباد بعض خلقوں تے اتنا دلیل نہیں والے کہ وسیلۃ بالصالحین چر داخل ہے ادا جائز دا ولی قرآن میں لی جو دلیل دلائل سے دلیل کرتا ہدایت کو ملمور وعلیکم اصحاب القبور یا فاستغیثوا باصحاب القبور پیغمبر وی شکل عجز سے نو قبروں والے نے وارے دیوی و تحقیق الکلام فی هذا المقام تحقیقی خبر اور ہے دل د انصاف خبر کئی استغاثہ بالمخلوق جاد دارو وسیلہ بوانے طلب دعائیں من ہو استغاثت دامانے چاہت ہوئی تمال دعا وارا استشفاء مرت ہوئی لا شک فی جوازی امکان المدو منو حین جائز دا بالکل کلچ یا غسڑے جوندی جوندی تا تمال دعا وارا چا مانا کرے دا وسیلہ خوشتا گا بلکہ افضل مفضول تا بکینا مگورا اور تمہر تا رسول صلی اللہ علیہ وسلم ویلو گا یا روحی اللہ تنسنا ایاو خیر فی دعائک منگا پا دعا کے میں یہ روا آدھے ایلو کنا ہاں واما دائے بارک لئے صاف دے واما اذا کان المطلوب منو میتن و غائبا کلے چیز چانا دعا طلب کئے دعا طلب کی خبر ادا اور مڑی تاہر تمنگل دعا وارا خبر تو جارے منگل دعا وارا یا غائبی الذی تو تمل دعا والا فلا قریب عالم انه غیر جائز عالم چی شک بو نکی پڑے کہ چدا ناروا دی عالم چی کنا دا عالم نہیں کنا چاہو دورہ نہیں کری چرتا ہندوستان تتیجل تو عام غلائے کولن عام نرا پریو تنسرو تختے وہی دورہ کرے دا بیادت چرتا دورہ اترا آیا اسے ڈاکٹر ماکتری سوک سی عالمی شک بن کے نو خلق شک کی وانه من البدع التي لم فلاح من السلف داتا سے بدعت سے جو سلف کی چانا نہ کرے اچھا کرے ہوئی دیاوی ولم يرد عن احد من الصحابہ وما رسول الخلق على كل خير انه طلب من میت شيئا دیو صحابی نے شرط نقل نشتا کو د خیر خلق واہو گنا چاہیے چرتا مڑی نہ سو غوفتی داوی چرتا نشتا ہے آئی داننی کری بلکہ دوی چکل اب آئی خبر ترال السلام میں ہوگا نچے دعا بے غوفتا نو قبلی تب مخکخا دا قبر سر چے دعا غواری نو قبلی تب مخکے دا امام ابو حنیفہ قول دے وعمل قسم علی اللہ بے احد من خلقی و مخلوق بانے دا قسم
چلو من اقسم علیک اسألک بفلان د فلان کی بنی دن سوال کوم داغه په مخ دن غوارم یو د عز الدین ابن عبد السلام هغه دې ته جایز وي خو صرف د نبی په باره کې او غیر داغه په بل چا په باره کې نه جایز دا تنمنائی بشر کبیر کی نقل کرے دا ګور شوکانی مغستر موږ دواره نه منو عز الدین چرے کنا دام دے فی نفسی بدتی اور اقسام دا بدتی چی بیان کر دیا اور شوکانی نے پویا پرے مسئلہ باندے نو کبیری حلبیم پرے مسئلہ نے پویا ناغیوی چی آو بس دا پا نبی پورے مختف دا دا ویدی چی نور چا بانے نا جائز دا پا نبی پورے خو جائز دا ہوئی آگا پورے خاص دا منگا دا تخصیص بدالے منلے منگا کہ دلیل دے ٹھیک ہوئے گا دلیل دی سب پیش کی دا عثمان بن حنیف داغا حدیث دے اور ترمذی علی چی حدیث صحیح دے کہ سڑے اورون نبی صلی اللہ علیہ وسلم لڑا گئے وطای مانو دعا ہوا اگر توقل جلو میں نے سر کا توجہ بے نبیے کا گرا توجہ بے نبیے کا بکھرا رہے گا دانا کر لے اور توجہ بے نبیے کا لیکن ددی جواب کرے اور سو کی جواب گئی وَمِنَ النَّاسِ مَن مَّنَعَ التَّوَسُّلَ بِالذَّاتِ دا چې خلق کرے چې په ذات که نبی دے که غیر نبی دے توسل بالذات نہ مانی وهو الذي يرشح به کلام المجد ابن تیمیہ رول مانی ہوئی آغا کرا سڑے چاہت ابن تیمیہ ہوئی دا خبر نم دا سات سپار دے کے بیاوی ونقلہ عن الامام ابی حنیفہ و ابی یوسف دی امام ابو حنیفہ و امام ابو یوسف نے نقل کر دے خودی کرنے اور دے مسئلہ کے دی طول احناف کا محتاج دیا شیخ الاسلام ابن قیم ابن تیمیہ چکل وسیلے مسئلہ راغلے نا دی امام ابو حنیفہ نے یاد کر دے اڑے لوے پہ عزت یاد کر دے دری بیزت و ناغی خریخا دائی نے نقل کرے واجاب عن الحدیث دا حدیث نے دا جواب دے چدت مضاف ظفر اتوجہ الے کا بے کا مانے بے دعائے کا و شفاعت نبی کا نبی حجوان دے ہوگا نا وہ تے تا دعا خدے تپ وسیلہ کے پیش کو تا دعا خدے تپ وسیلہ کے پیش کو دے حدیث ہوئے دا جواب دے مشکات کی منگا نور جوابات ان کو منگا چاہیلی چیزا دی صحیح دے دیکھ ضعیف راویان دی کہتا ہے کہ ترمذی اور تصحیح ویلی لا عبرت تصحیح ترمذی دے امام ترمذی تصحیح اعتبار نہیں علماء ناقدین لکھ لی دیا حدیث ضعیف کرنا ترمذی اور تو ہی صحیح کرنا دے رسول کی وقت شن تاج سبکی کما ہوا عادتہ علی المجد سبکی اور تاج الدین سبکی آغا پا ابن تیمیہ بانے دیر بد ویلی دے پمینس کی تکی کما ہوا عادتو دا بد وید دا خوی دن مونگے سوائی اقاش نگر کے او فتوہ شاہد کرے ہو یو مولا فیصلہ کرے ہو اغم زانتا دے بندے شمس اللہ دومن ظلم کرو دا روح المانی تیرشے بارہ کے پرے خیرے دا دیر دینے شروع کرے ہو گورا روح المانی کی لکری کہ تاج سبکی پو ابن تیمیہ رد کرے اور حتی جائے ابن تیمیہ فان کر ذالک و عدلان صراط المستقیم مبتدا معلوم کل عالم وګوره کنه روح المانی رد کړل چې ابن تیمیہ نے غلار نه اورل او بیرتی شه دا خو دې ظلم دی الکه ابن روح المانی مخکې دا تعریف کړل صفات کړل او ویلی چې دا امام ابو حنیفه امام ابو سب قول له تاج الدین سبکی اور شافعی بیرتی راغے آغا پاوان ارادہ کنتا دو خبر مانی بلدے ہوئی وان تتعلم تخپوئی گے چاہا دیئے چھ منقول دی داخل بیت وغیرنا لے سبیت توصل بالذات المکرمہ منکر رسول دی صحابہ پادعیوں کی توصل بالذات ہو گئی کیا لڑنا خبر وی من ادعا النصف علیہ البیان دعوت مناظرے اور کرے
دیوی آیا وی جی مونږ سره ډیر حدیث ډیر حدیثونه دي عربي ملنه حدیثونه دي الګا حدیثونه څنګه جمع راي کله آت اهل وی اهل سنت اهل سنت ادا مولای خطیبی من دان نصف علیہ البیان رول معنی تا توئی کتا تر نسی زمونته وخیا نسی زمونته وخیا کتا دی سے استشفاء پیش کیا داغے جواب ہم کرے دیں دائم جواب کی کتا دی سے اب بات پیش گئے تو داغے جواب ہم دے کہ آگا کرے دیں کہ کم مخ کے تمام نقل کر دائی جواب ہم کرے دیں ہاں دیئے کی ہو تو جا اور حرمت مسئلہ راضی یو مسئلہ دی دا قول دا قائل کہ اللہم انی اصلک بجائے فلان بجائے فلان ہوئی داریں گے سو کوئی بے حرمت فلان دا جی جائز دے ہوئی کرنا نو دے ہوئی فینو لم یرد انا حد من السلف انو دعا کذالک سلف کی چانا نقل نشتے چھ دا سے دعائے کری کی چانا دا نقل نشتے سلف کو دی بس یقسم بی تعالی و بی اسمائی و صفاتی سلف کو وسیلہ دخرے فنون اور اللہ کو صفات مانے پیش کرے گا اور یہ خلق دے کی حدیث پیش گئی بعض عام خلق ہوئی چکل عجتی نفصل اللہ بجاہی حدیث کرائے لی چیز خدین سوال کو ازما پہ جاہ دیوی لم یروی احد من اہل العلم ولا هو شیئن فی شیئ من کتب الحدیث دار حدیث پکرون کتاب کے ہم دے ہوخا ہے اور درو ہوئے کلوی ابن ماجوری جل من یسلک بحق السائدین علیک و بحق ممشایا حاضا دا حدیث پیش کی بحق السائلین حدیث پہ ابن ماجہ کے راغل جواب دے وفی سندہ العروفی وفی الزوفن داغی پسند کے عروفی راغل ضعیف دے اور اس سے بیابل جواب ہم کرے دے دا حجدی سوال نہیں بھی آخر کی وہی وعظم من ذالک دیر لیا خبر ہے دارا چلم یطلبون من اصحاب القبور اشفال مریض اغنا الفقیر دید قبرون والا نقواری چھ مریض میں جوڑ کا فقیر میں جوڑ کا غنی کا پلان کے کار کو مابن انسان کا اور شیطانان و تدا حدیث کھولے ظاہر کم الامور وہی وہ حدیث مفترا علی رسول اللہ بیجمع العارفین بی حدیثی وہ سوئی دیو پلے توجیہ کئی کہ لفظ جا اور لفظ حرمت بانے وسیلہ سنگا دادے دیو مجبورتی آنا ہوئی کلام کا باز اہل علم و کتاب بلب تراغل کہ بجاہ فلان و بحرمت فلان لیکن زمین دا باز مشران پر تفسیر کشترے جوائر کشترے بحرمت فلان دیوال جوائر کی نہیں دا بلغہ کے مشترے حضرت سے کتاب کے پائے کے واسطے وہ صدقے مشترے پدے و جوانے دے مجبورین روح المانی اور توجیہ کئی منگا مخبل خبر پدے طریقہ و جاری ساتھ یراد من الجائے مانن یرجو الى صفت من صفاتی ہی دا جام نہ مراد کرے یو صفت سے دخدیر صفاتو مثلا یراد بالمحبت التامہ المستدعیہ عدم ردی و قبول شفاعت یا اللہ تعالی فلان کی سر محبت تامہ رے ددے محبت کو وسیلہ بانستان دعا بیاوی والکلام فی الحرمت کل کلام فی الجار حرمت کے دم سے تعویل لے کہ خدای تعالی سری سر محبت تے ددے محبت کو وسیلہ ذن غارم دادوا تعویل حکری کا اشارہ دیتے چچا علماء کی جا حرمت ویلے داغی توسل بذات مقصد نہ توسل بصفت اللہ مقصد دے خو بیاوی نام لم یوحد التوسل بالجاء والفرما انا عدم من الصحابة رضوان اللہ علیہم منم چراغ بالجاء والفرما لفظ دیو صحابین نقل نہ نقل پکی نشتا گورے
مبنا کو پنا قلبان داؤ کر پپل ذکر کرے وہی حاض الذی ذکرت انما لدفع الحرج عن الناس والفرار عن دعوات تذلیلهم دیم لگ یری دل دے کے یروی خلق سے تنگول کئی اور سڑے گمراہ کئی چې دا روح المائی والا غټ گمراہ ہے اس نمائی وہی پدیو جماعت تعیید ذکر کر کمو وائی تیرا حرمت بالکل ناروا شرک نہ خام خائی گور تاسو استادان نہ مانے تا ہم دے پارکو لا للمیل اعلان دعا کذالک افضل زدے و جننویم سے دعا پر حرمت سر افضل دا دعا پر تو فیل سر افضل دا افضل ہونا نہ کر داری روح معنی اور تفصیلی بیان نے پڑے مسئلہ کے خواہ دری اقسام پڑے تفسیر سرا مخ مالکل بیان کے آغاز سے اشتہادی ہوں تک اقسام مالکل لیکن آغاز کے سر کتابوں نے کم ضرور خواہ واغا اتفاقی طور پر ڈیر خراب دی فیانت الانسان کی رسم کو کرنا نو دیکھے دا توسط دولت اقسام نکلی لیا اور پڑے کیا کا وجہ رکھا کہ بعض وسیلے جائز بعض شرک اور بعض بدعت بس دادرے قسم ہوئی پائے کہ یو وسیلہ بے اسمائی ہی و صفاتی ہی دا اللہ نمونہ دخدے صفات کو وسیلہ کے پیش کوا دویم قسم دے وسیلہ پڑھنے کو اعمالو پڑھنے کا اعمال کو وسیلہ کے پیش کوا دریم دا سے الفاظ دی شداغ رجد اننے کو اعمال ہوتا توسل پہ ایمان و پہ اتباع رسول وغیرہ چاہے تراجی اغصیب بالتصدیقی علی الرسالہ والایمان بما جاوی چو اتبان الرسول فاکتبنا ما شاہدین دادری شریکنا یوصل ونوی یوصل اتنوی یوصل نحنوی صفو کی لکری بیاوی دار توصل چر عین الدین الاسلام لا یشهد احد من المسلمین دا کو عین دین اسلام دے بدین کم مسلمان منکر لے کہ تاسو ایجی وسیلے نہ من وسیلہ دا اللہ پر منو وسیلہ پنے کو اعمال وسیلہ بے تصدیق رسول دا کو ایمان نے داخل دین نے خسلورم قسم کریں بے دعائے حیے کے پاس جوندی تا مقام ہوئی جتم دعا ہوا جوندی تا مقام ہوئے دلیل پیشی لکھا تو مر حضرت عباس کرے ہوئی چتم دعا ہوا فتح الباری کی لکڑی تبیان کے معنی خل کری حضرت عباس اگر دعا وقت لے رہے دغا الفاظ پکشتہ گا جوندی تو ہی چمال دعا ہوا دا سلورم قسم پنجم قسم دارے کہ دعا طرف نغاری اور اضافت دعوت کی بار صالحین تا اللہم رب جبرائیل یا رب جبرائیل یا رب محمد صلی اللہ علیہ وسلم یا رب نیکانو زنگ دعا قبول کی دا پیو سڑے ہوئی نو پریوانے میں سب پروانیش ترے بولے حدیث کی یا رب جبرائیل والا حدیث راغل رہے دارنگ شپگم قسم اگر وہ توسل دے بالصلاۃ علی النبی درود پر نبی حدیث کرائے چرچا ساجہ تھی اللہ تی بندتے نامر منذ کی دعا کا تو سنا دے ہوئی اور پر درود دے پر نبی صلی اللہ علیہ وسلم ہوئی نو دعا ہوئی کیا دعا ہوئی دا دو قسمان دا درے قسم شول سلورم پینزم شپگم دا درورم جائز دی ددی وجن چا حدیث پارے ہو کرا گئی اگر شپق قسم شول جائز شپق جائز شپق وسیلے بالکل جائز خوف نو اگر شپق وہ قسم سے وسیلہ بحق فلان بجائے فلان بحرمت فلان دو تو یو سفر کی دالی کی اللہم اسألک بحق فلان بجائے فلان بحرمت فلان ونحو ذالک
نهر بطفیل فلان بسبق فلان بواسطة فلان فعن العلم ومن تابع هو دم جواز اللہ بالنبی خبر ذکر کرے عز الدین ویلی یا دعوی مطابق چی ما سوا دا نبینا پنور ناجائز دے وعند الحنابلہ فی سائل قولین انہو مکرون قرات تحریم حنبلیانو کے اصح قول داری چدا مکروہ تحریمی دے اور احناف قول فیصلہ کرے داری دی امام ابو حنیفہ قول شامی پہ پنزم جس کے دا نقل لے شامی پنزم جس کی دارہ ہو رہے دائے 250 سفر باز نسخوں کی 250 پنزم جز شامی تیروری عن ابی یوسف قال ابو حنیفہ رحمہ اللہ لا ينبغي لأحد أن يدعو الله إلا به دائے بشر کی لکھی شامی بے اسمائه و صفاته دا خدای نمونہ اور اللہ کی فتونہ وہ پیش کرے نقول دا امام ابو حنیفہ قول دلیل پری بانے چاہ چاہ حق بنے پیش کرے دا چاہ جاہ بنے پیش کرے دا چاہ حرمت بنے پیش کرے ددیم وم قسم اور بارکی ہوئی قول فیصل پر ایک ادارے چیری لم یثبت فہی بدعاتن ارکر چدا ثابت نہ دے نداد بدعات تے کتوائی جی حدیث کی راجی کل حدیث پیش کی آدم علیہ السلام کا جب بحق نبی خوفتے کلبل دیوی کل حدیث ورد فی هذا الباب لا يخلو عن مقال ووهن دا مختصر خبر دا چکم حدیث کی لفظ بحق راغل یو حدیث صحیح پکی نشترے فالاحوط الترک هذه الالفاظ احتیاط داری سے دا الفاظ پکی مو آئے گا احتیاط داری دا مو آئے بیا دلے کی پار غیر مقلد رد کری امام شوکانی اغلی توصل اللہ بیاہل الفضل والعلم دا جائز دے ہوئی خان خواہ دلے بائی سے نور تبد ہوئی دے لگے دلے سیانو فی الانسان والا اور داغیں خسمی جامعی استلی خان سلور طریقوں سے پاغرت کرے رہے چرا تو سمو لائے چدا خبر دے کرے رہا اتم قسم سے اتم اغت توصل لے وسیلہ نیول پنیز دا دوار دا خداینا پنیز دا قبر دا نیک سڑی دیتا اتم قسم ویلی غواری دا خداینا دا قبر فقوار کے غواری ولی عقیدہ دائی دی دعائن دا قبر مستجاب دا چا قبر سر دعا قبلی کن بلکہ بعضی پکیوئی دا جماعت نا پا قبر سر خو قبلی حکم بے رسول راجی نہم قسم دارے چا دا قبر نبی دا صالح پا قریب کی ہوئی یا سیدی فلان عدو اللہ یا پلان کی ہمارے تو خدا نے دعا ہوانا اب دعا من المیت سے اور کری یا بابا تعالی راغلے تمہارا دعا ہوانا بعض یہ لکہ مون خود سے ناروانے دی ہے مون کو مجھ نے نوارو مون کو آگتا ہوئی سے تمہیں دعا ہوانا دا دعا تو ہے انہوں خوفتا دی داد وقسم شری فہذان القسمان مما لا یستریب عالم انہما غیر جائزین وانہما من البدع التي لم يفض سلف دتم دو عالم شک نشتا چدا ناروالی اور داغ بدعات تھی جس سلف نے ہی کری داغ بدعات تھی دیر سنتا مسئلہ استشفاء چاہت ہوئی تمول دعا ہوا بدعت خود ایک بار صورت بالاتفاق علماء کو شد نشتا ہوئی اگر قول غلط تے سو کوئی جیدہ پر سمایا محتابانے بنا رہے کسو کوئی مڑے ہوئی نہ دا جائز ہے کوئی نہ ہوئی نہ جائز نہ دا قول فتح رشیدیہ کی صحیح نہ رہے اگر فتح رشیدیہ کی دا قول رست چاہی کرے املان بعد ذکر دے رشید احمد گنگوی کتابوں نے پڑے گواہی چار سما قائل نہ رہے نہ سرنگ دے کی تاریخی خبریں کہیں زنگ جماعت فیصلہ را منگلی کلے فیصلہ کے خان مرکزی فیصلہ
پائے کی لکھی چې دا استشفاء شرک دا ذریعہ د شرک ده. بدعت مستقبحہ ذریعہ د شرک ده. شیخ ابن باز نما تپوسو کو میں دیس دسوئے ناغوئے را شرک دے اور دسم گزرا مجھ دنگلے دعا ہوا لسم کرے لسم قسم دے طلب کا حاجت دمڑینا یا سیدی فلان عشق مریضی یا فلان کی بابا زما مرض لرے کے زما غم لرے کے تالر آگلیں اور پتا بشی وی حاضا شرکن جلی باس دا بالکل کار شرک دا خودی مشرکان کی سکھ کی یہ لکم داریں یدو غائبان ومایتنین دا غیر القبور دا قبر خوال نزی دا دیگن شغوی چی اپلان کی بابا را مدد سی یا پیر رور سی خداینا منگل دعا خوارا ولی عقیدہ دائی چی عالم الغیب کر وہ اسم و کلام ہو فحاضا شرکن صریف دان صریف شرک دے. دو لکم دارے چاہیے دو غائبان میتن دا غیر القبر یا سیدی فلان عشق مریضی آو قرآن دا غیر القبور یا سیدی فلان ادو اللہ ویلی قرآن تو دان یا فلان کی بابا مالا دعا ہوارا دا لری نوئی اگر تیم شرک صریح ہوئی اگر استشفاء من بعید دا او کلچی دا قبر نلری ہوتا ہوئی تزمان مرض جوڑ کے اکرام مدد سے تمال زیرا کے ندام شرک دے من وجین شرک جلی نہ آخری فیصلے دا اپنا دامونگا دو لس قسم وسیلے گنو شپک قسم وسیلے پکی جائز دری قسم پکی بدعات چکلا معمولی درمیانہ والتا کے حکم کہا اور آخری دری قسم پکی شرکیات دا شرک دے ہوئی ندی جی وسیلہ شتا وسیلہ شتا ہے وہ کم یا وسیلہ شتا تھا دا امام ابو حنیفہ قول دی نمانی دا خپل امام قول دا پیران نمانی چا خون در ازوت ہے دا علماء دیوبان نمانی ہاں کلوی جیو علماء دیوبان خلی کلی تو فیل فلان آم گا رکا یا خدای تعویل دے چھو تو فیل ویلی کی تابدار رہتا تو فیل زمان تو سوری تو راجہ خیرات لکھا بل اور پسیر آروان چی بے دعوت آتا سوئی آتا تو فیلی ہوئی گا تو فلا اصل کیوئی تابدار رہتا تفل ولی ہوئی مور پسیر روانی کا تابعی کا تو تابداری دا فلان کی داخو قدامت دوی چی فلان کے تابدار دستا دا وسیلہ مانا دا ولی داخو وسیلہ دا عمل دا غیر کر اقدامت دوی زد فلان کی تابداریں نیک سڑے دے پیغمبر دے دا تابداری سے وسیلہ دا بیا جائز تا عمل دے ہمونگا مخیل چرا لفظ کر داشت نقل نہ دے بچے نقل نہیں نظام کے ساتھ تکا یاد ساتا وسیلے پر زواد کے اس یو حدیث ددی سر صحیح نشتا ددی پر سرمایہ دا حدیث کے یو حدیث دا عباس سے اور آغا توصل جوندی پر دعا دری پا حدیث کے حدیث ترمذی دا ضریر امونگا آغا حدیث ضعیف دے صحیح نہ دے ملا علی قاری پائے کہ پخپل ویلی کہ مراد کے نبی دعائی ہی دے وسیلہ پر دعا دا نبی صلی اللہ علیہ وسلم کا اصل آپ ہمیں ہے نا وقت ہے وسیلہ دا آپ دعا باندھے یو کو نے دادانی السلام علیکم یو نبی دادا ہے مقام نہ اگر خود نظام اصلر چھ غیر پر لرے نہ چگوائے نبی تچگوائے یا سلام السلام علیکم یا نبی کدا عقیدہ چاہ گیا اوری دے دینا دا شرک دے دی عقیدہ وانی دا حدیث نہیں بینا ابالی جی مونگا دا نبی صلی اللہ علیہ وسلم وسیلہ ولی نمر آگا کوئی داسی جوان دے پا قبر کے لکا ماں تاچی سنگ جوان دیو خوا حیات النبی تے بود اور پا جلوہ حیات الدنیاوی
چالی کرے پر سلف کے وہ ہے کتاب تمام سلف سے حضرت عائشہ ابو بکر نے شروع کے اٹول لکھلے حیات برزخی تو دادی کرے جیو یا قائد علماء دیوبند کی نکلی چدا حیات پشان کدا حیات دنیاوی مثل الحیات دنیاوی ویو خدا سے مثل دشے غیری دشینا مشبہ بھی اولائی دا مشبانت تپری مانا سب ہوئے ویم دار دائی کتاب دے لکھلو سارزی وجہ راغلے و پیش اگر دلیل خونو دا علماء دیوبند نور کتابو نا گورا اگر کتاب پاوینا مجبوران راغلو چو بریلیان پائی بانے مختلف افتراگان عربو تکری پاگو خیال تا ابن دخلانی اور دوی مشرک پیرو درسیانت الانسان داگو پرد کی لکلے ناغر آگیر کرل لکسنگ چه ابل کالی ڈاگیر آگیر کرو دستخط کرو نا دغسی زمگو علماء دیوبند کے خلیل احمد اغیر آگیر کرو ناغر نے پڑے دستخط آغستے انو دا سے قمقل رسترالت چه دی آغاز کتاب دا آقائر علماء دیوبند پنومان شائع کئی حلکہ دا مجبوران لکلے شو تاسو اشاعت کو لکھا ہے رسو خلق رال داغے اشاعت کئی اور انگو علماء دیوبند دی امام ابو حنیفہ قول ہے وانا صاف خبر اللہ ينبغي لأحد ان يدعو الله تعالی الا به نال وسیلہ دے مقام کے دو وسیلے دا دعا دو وسیلے دا زواد کرے اس تعلق نہ خو خلقو پکی تعلق جو کرے دے جنم دے اکرام مسئلہ کو سے دا وسیلہ پتہ تفصیلی حیثیت طرف آئے تفصیلی نظر سر گو رہے آگئی رکھو کتابوں نے چلی دو وسیلے دا سیانت الانسان دا روح المعانی درو المعانی والے زیر جلاء العینین کتابی لکھلے پرے مسلمان خالص لکھلے دائیں سوارم المنکی داخل کتابوں نے پرے مسئلہ کے چاہیے پرے مسئلہ خود تفصیلی وضاحت کرے اللہ خود مقام کے موقع کے تقوی اور اس جہاد ذکر کر دی ترالن رامیان گنے تکے تیرا وارا بابا رولی دی جی وسیلہ نمانی ویا خدای تمک کے اتقوا اللہ وی بیل مازا موز نکیو بابا لروان دے شرکیو ادروان دے لاول کو اتقوا بانے عملو کہے کنا ورست کو وابتغوا بانے عمل کوا وابتغوا الیل وسیلہ لاول ترک المنہیات دے امتصال الوامر ویسے سے وسیلہ دیونے والا نو طور پسی بڑھ تکشتا ہو کنا کر معاملہ خرابی کی بیاو جاہدو فی سبیلی بس معاملوں کا کنا جہاد کا ہونا دے چکا میں آپ شیخ اب آپ آئے رہتا وسیلہ کرے دا ان الذین کفروا لو ان لهم ما فی الارض جميعا دایت تسلسل بگورے رد و پاغی یہودیانو سے وسیلہ بالزوات منلا زمگ پلاران نے کام تیر شیری اگر زمگ وسیلی کر زمگ سکار دے اللہ نے نہ سزان خدای تنیز دے کہا فعمل کرا جہاد کرا تقوی کرا اگر سب زان کی ایمان پیدا نہ کے اور سرد کی برے چپیت تق اللہ نے عمل نہیں کر توحید پکے نہیں نو وسیلے اس تو کہے چھے بیشمارا معلوم تخدے اللہ طور کئی بیشمارا معلوم اور کئی نا تو پاگر جنازہ جو دا بچے زمین دا پارا شافے ہو کر دے دا تو وسیلہ شو اس کا تو دعا کہے گا اس تو وسیلہ ہو قیامت کی باغدر سے پارش کی نو قیامت شفاعت ہوں گا منو خدا یا بچے زمین دا پارا شافے ہو کر دے مانے پا قیامت کی وہ تو لگتے شافے زکتے جون لے دعا کروں کی تشافے ہوئی شفیع ہوئی یقیناً آئے چیزی کافر و مشرک اتقوا اللہ بانے پکے عمل نہیں نو کشید دی لڑائے چیز مکہ کی ٹولو دائے پا مثل و سرشین دیر پارائے چیز جرمانوہ کی پرے ٹول سرد عذاب و رز قیامت نام نبشی قبول دینا دیل عذاب دے درنات
یریدونا دیو کوشش کی تمنا بکئی تمنا چوزی دورا لیکن نبی وطن کی دورا دیل عذاب دے ہمیشہ مانا چی شرک پکی کرا وسیلے بانے نخلاسی گی دچا پا فیدیو بانے نخلاسی گی پا خیراتون نخلاسی گی جہنم کے وقت ہوتی ہے یریدونا یخرجو یتمنونا یخرجو والسارق والسارقة فاقطعوا أيديهما دا بل امر انتظامی تعلق دار ہوتا کنا چیت تق اللہ خدا نے یرو کے منہیات پریگ دے منہیات کی سری غلا پریگ دے غلا مکایا آشو تشکی چھپائے کہ حد شتا ولشتا پدے کے معاشرہ خرابی کا کم گناہوں کی چی شریعت حدود یہ خیری دہشت یہ خیری چھپائے کہ معاشرہ کا نقصان رسی غلا پائے کے روڑا غلا گر پڑے ہو غلا گر خزان پر ایک لا سنا دریم حدیث کی راجی جو مرواننا لاول خیلا دائے پرے کے بولے غلائے پر لاس کرے تھا نا کمشی چی جرم کری سزا باغلا اور کہ لاس جرم کرے دیں نو دے لاس لولو سزا اور کا داکم من جوران چناستی اغلا گانے کئی ددی لاسونم بند کے کنا پریکولے خونش خواسی بند کے جیل دیواج ختم کے غلازو دی دین نے شغلا کئی رائی لاسونم بند کے جزان دما کسبا سزار دائی دا مندوئیم سنگ سزا نکالن عبرتناک سزا خدای طرفنا نکال عبرت ہوئی دا غل اللہ سولے پری گئی سزا خدای سزا سوک سپیڑے ہوا کنا سوک دورے ہوا نہ دل عبرتناک سزا پکارنا اللہ سے تینا پریکڑی نو خلق بینی دے بیمینی نبیا بغلا نہ کئی گل اللہ نے زور اور کی قانون چلے چلے ہر قانون کے حکمت دے کچا توبہ اس دا پست ظلم دغلانا اصلاح عمل اکرن اللہ دارا توبہ کر لیں یقینا اللہ بخون کے مہربان نے ظلمی نمرات پر غلا غلا نوسو چھ توبہ اس دا توبہ قبلی مال ہوتا نماز کی گوارے خدا حق و تماف کی اللہ زبر تقبل حق معاف کم زبر تقبل حق معاف کم آل باطل جدا حدیث پیش کی نا السلام علیکم یا اہل القبور یغفر لنا یا اہل القبور یہ ارتداء تاویت المشکات نہ لے لیکن حدیث تو مسلم کے مشکات کے راضی زیارت القبور کے حضرت عائشہ یا رسول اللہ زیارت قبر سروسنگ ہوائے زیارت قبر سروسنگ ہوائے اب السلام علی اہل القبور حضرت نے یا کم فالا حکم تینے کم فالا السلام علی اہل القبور اگا حدیث بانے با عمل کے اور حدیث دنے داشی کا نا ددی جواب بحر رایت کرے دے تختاری کرے دے احناف دی اب اپا سمائے محتاج کی مگر اجازت دے دے مسئلہ نا سمائے محتاج رہی غیب فقہ حنفی لکلی چی دا سلام دا دعا رے دا سلام تحیین نا تختاری و بحر بے پر ہوتا تھا دی دلیل نے پیش کی مانا دلیل سے دلیلی علم تعلم ان اللہ لہو ملک السماوات والارض آخری اور تنبی آیا نے پویا چی یقیناً اللہ دے خاص اغلر بادشاہی دا اسمان رزمکی دا عیسیٰ علیہ السلام لرندا مریم لرندا آغا شرک رد کئی ولی خدا سر شریکان سے تصرف جوڑائی اغاز باپ ورکی چالے چوغاری اگر بخنفی چالے چوغاری اگر پارسی زمان قدرت درون کے دویم ایسر صورت تو گوڑا دویم ایسر صورت چرت دے کہ ہم دو بابو نہ بھئی خان اول باب دے 500 سے آت کوئے پر یہ باب کی زجر منافقین و یہودیان ہوتا دیو سلوی خیات نہ شوروں لفظ قبائے ہدایت ذکر کری مشترک لفظ بدے چدا نمبر 10 بدماشان دی
ذکر د کتب الہیہ او دیر پار د تحکیم د سلو خیات نہ ہوئی تورات میرا لے گلے انجیل میرا لے گلے قرآن میرا لے گلے دار فیصلو کتابوں نے نہیں کرنا پری کے غٹا فیصلہ توحید اور صداقت رسول اللہ نوراش توحید پری درو اور کتابوں کے اشترے شرک لے گئے ددی رسول صداقت پر درو اور کتابوں کے اشترے داخلت ددی رسول خلاف لے گئے داباول بابی دویم باب دیو پنزوس نشپکش پیتب ہوئے پائے کہ مانا دا موالات المشرکین یو پنزوس کی دی خلقو سرا دوستانی کٹ کیا موالات میں گوئے اور زجر دے پدو پنزوس دی پنزوس کے پا موالات دائی سکھ جو سر دوستانی کی رٹن اور گئی لس لتو نے پیشکری دقت موالات وہ پنزوس سے آج کی دا اللہ سے لتونا اصل کے لفظ قبائل دی دالی کتاب ہوگا اگر لفظ مخ کی منافقین شو لفظ دی دا دوار نمبر 10 بدماشان ہے آخر کی بشارت تو رہی ہو دنیاوی دوار ہے پینزش پیتایت کی دخرے پر کتاب عمالو کہ چخرے جنت در کی شپکش پیتا کی ہوئی اللہ پر کتاب عمالو کہ چی دنیا میں خیستہ شی دارے منزنہ حصہ تو لسل کی زواجر پر منافقینوں پالے کتابوں اب دیر پار رہو چرے خلقوں تمکنے حصے خلاف کو انت اللہ ہوئے تحریم دتو یہ بات مکوئے انت ہوئے شرک مکوئے سے تصور اور دی درے نقصان شروع کرے خلاف پارل تو شرک منڈے ہوئی تو کفر دا پارا کو کار گئی یا رسول اللہ احسنک الذین یسارعون فی الکفر دی صورت کے کل خطاب مومنان تو یا الذین آمنوا کل خطاب یا الکتاب یا مولیانو کل خطاب دے رسول تیار رسول دارے جامع صورت تیرا آوازونو رسول اللہ سے آواز ورکین تسلی خدا اور رسول ہوئی اے پیغام ارون کیا تاپ ذمہ بانے پیغام دے نزدکا برنخا پکے نرے غمجن کئی تالرا کسان غمجن کئی مانا مکنگوے لوا خود نے اختیاری بیکار کئی دے نتا تاپ ذمہ پیغام دے دا پیغام نہ دے منع نہ کی کرے کسان چہرس کئی پکاروں دا کفر کے یسارعون فی الکفر مسارات نمراسی الحرس نیشا پوری ہوئی دا کفر چی سمجلسی دا کفر چی سمسلی دا شرک چی سکتابی نو بس دے پکی رسناک دے منڈے ہوئی کر اور لروان دے پمانڈا باندے شرک لروان دے پمانڈا ستا مقابلہ کی روان دے نو پمانڈا خپکے گا ماں پروائے ماں ساتا تا دوڑا خلق یو دے شیری زخان سرائے کسان دی جو وی آمننا پخلوان دی ایمان نیرا اور ازلونو سرائے کسان دی چی یہودیان دی تا دوڑا خلق جمع شیری خان یہودی منافقان یہودی یہودیان چاہے چی منافق سرنگی کفر کئی وی لم تومن قلوبهم دا پزرک کی کوئی ایمان نشتا ایمان خواہد کوئی پزرک کی کیا ایمان صفت قلبی ہے ولم تومن قلوبهم درے خلقو دا دو ڈرے یو شیری دی خپل اتفاق کرے دی خپل شوروا جوڑا کرے شورا لیکن تپیس پرواہ مساتا یعنی گما دری قبائل ستوقع دو تیرشل نمبر 100 یسارعون فی الکفر نمبر 2 لم تومن قلوبهم نور بشماری اس کو
سماعون للکذب، دلیل کذب دو معنی کوي مفسرین، یو کو للکذب معنی لیکذب علیک، دی غوږ دی دیر پارا چې پتا درو جوړی، دی کله کله ستا مجلس ترازی، بعض منافقان راتل، بعض یہودیان مراتل، رسول مجلس در خام یہودی نے پکی کرا چلے کہ درس کے مپر رولے مبئی یہودیان نے پکی ناس کی منافقان نے پکی کار رہی پل لے دیا سماعون للکذب، سو وقت دی دل چې سبا بار نرشی نو دروغ ہوئی چې داسی ہو رہا دایو مانا شوخا دوی مانا دا سماعون للکذب، دی وقت دی دروغ ہو دو مجانو پلوتان، اگر چستا مجلس ترازی لیکن دا پلو مجانو دروغ منی تالا رشتہ نہ منی دے مانا اگر خاوری دلی کنا خانستا مجلس تولی راغلی سماعون لقومنا آخرین لم یاتو، جاسوسان دی دنور قوم لپار شتالا نہیں راغلی، دار جاسوسے لپار راغلی چار علی گلی دی چې ورش اول چې په مونږ رد کیو کنه کوي او ور زمو بارکی سوئی راضی مجلس کې پیغمبر مجلس کې دا کیوں کړ راتل به دغه پاره چې دروغ ته وای بار بلانا دروغ به راتل بدل چې جاسوسی به کولا والله قاضی ته سوئی منافقان ورته يهوديان ورته دا دو خصلت نور دی سماعون دریم بل سماعون سلورم پینزم لا بدلی کلمات دا اللہ پست زینو دا غینا اگر زین جل تعالیٰ پائے کہ کلمات یہ خدا غینا دل بدل کئی دو ذرا سے مم مواضع ہی دی دیکھے ہوئے مم بعد مواضع ہی نقطر تمام کے لیے دا شامل لے تحریف لفظی تا اگر چتا تحریف معنوی پکے اللہ پہ اوزائے کہ یو کلمہ یقین دیتے بدل کی بد جائے کی یا داغے پگائے بنے بد سولی کی تورات کی بعض ذات کی کوئی بعض ہوئے کلنا لکسنگ چھ معنیم دائے بدلی دا محرفین خلق دی اللہ کلمات کی تحریف کی یقولون دا ضمیر لقومنا آخرین تراجے دا خلق محرفین چلی کنا غج مولیان وہی دے کشران و تراکم چی جاسوسے لرالی گلی مجلس ترالی گلی وتوی ان اوتیتم ھذا فخذوهم وان لم تؤتوا فاحذروا قدر کی عزت تتا بدل خبر دا منشی تویلی قبل او کدان در کی نظام کے ساتھ ہیں لارے لیکن گور جی خبر دی نہ دور دے کہ داما صفا لا خود ما صفا و داما قدر خا گور صفا اخلاق خیرن پریدا لیکن خدای پر کتاب کیوں خیرن تو پیغمبر مجلس کیوں خیرن داری دی مولان ویلی دی کنا کہ خود